محبوبہ تواڈے کولوں سوال کر دینے لوگ سب تو بہترین کیڑی جگہ ہے جتھے اسی خرچ کریا کریے سب تو بہترین کیڑی جگہ ہے جتھے اسی پیسے لگایا کریے پر میں سب تو بہترین جگہ ہے اپنے ماں باپ تے خرچ کریا کر پھر اپنی غریب بہناں تے خرچ کریا کر اپنے غریب بھراواں نوں دیا کے دیا کر جتھے اپنے سوٹ بنانا ہے اپنی بہن نوں بھی سوٹ بنا کے دیا کر جتھے اپنی دولتاں جمع کرنا ہے نا اتھے اپنے ویر دا بھی خیال کریا کر ایک نہ ہووے تو رج کے کھا لویں تے نال دے پرا بیچارہ تیرا ویر تے دے بچے بھوکے گزارا کر دے پیغمبر فرمایا بہترین خرچ ہوئے جڑا تسی اپنی بہناں تے اپنے بھراواں تے کر لو جناب سنن ابی داؤد دی روایت ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث با سن ذرا توجہ نال سن لو حدثنا محمد بن عیسیٰ قال حدثنا الحارث بن مرتا قال حدثنا قلیب بن منفعتا عن جدہ انہو اتى النبی صلی اللہ علیہ وسلم فقال من ابرا قال برا امکا و اباکا و اختاکا و اخاکا و اختاکا و اخاکا و اختاکا و اخاکا ذاکا حق واجب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ ہے عرض کردا محبوبہ میں نیکی کے دن کریا کرا میرے آقا فرماتے نے اپنی اماں نال نیکی کریا کر پھر اپنے ابے نال نیکی کریا کر و اختاکا پھر اپنی بہناں نال نیکی کریا کر پھر اپنے بھراواں نال نیکی کریا کرنا اپنے بھراواں نوں فائدہ دیا کر اپنی بہناں نوں فائدہ دیا کر اللہ اکبر اللہ میں قربان جاواں